إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون إن الله اشترى من المؤمنين بے شک اللہ تعالی نے مومناں نال سودا کر لیا ہے انفسهم واموالهم بان لهم الجنہ انہاں دے مال جاناں دے بدلے اللہ نے جنت عطا فرمائی ہے یقاتلون فی سبیل اللہ اللہ دی راہ وچ لڑدے نے فیقتلون ویقتلون قتل کر دے بھی نے اور اللہ دی راہ وچ قتل بھی ہو جاندے نے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 11واں سپارہ سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ توبہ سورت دا رکوع 14واں تاریخ اسلام دے اندر بے شمار ایسیاں شخصیات نے کہ جنہاں نے آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اشارہ ابرو دے اور اللہ دے قرآن اور او دے احکامات تو اپنا سب کچھ لٹانا اپنے واسطے باعث صد افتخار سمجھے اگرچہ
آمنہ دے لال علیہ السلام دا کلمہ پڑھنے والا ہر امتی او دا ایمان او دا اسلام بڑی اہمیت دا حامل ہے۔ اگر ایمان اخلاص تے مبنی ہوئے تو اللہ دے دربار اندر او دی بڑی ویلیو تے بڑی اہمیت ہے۔ لیکن کچھ شخصیات ایسیاں بھی نے کہ جنہ دے کارنامے جنہ دیاں خدمات نو اگر تاریخ اسلام چوں نکال دیتا جائے تو اسلام دی تاریخ نامکمل ہو کے رہ جاندی ہے۔ انہاں دے تذکرے نال اسلام دی تاریخ زندہ بھی ہے اور مکمل بھی ہے۔ ان شخصیات جو ایک عظیم شخصیت ہستی عدل و انصاف دے علمبردار مراد پیمبر اور مسلمانوں دے عظیم سپاہ سالار امیر المومنین خلیفہ ثانی سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، آپ دی شخصیت اور آپ دی ہستی ہے کہ جنہوں اسلام دی وجہ تو اللہ نے او مقام تے شان عطا فرمایا کہ بالآخر اس اسلام اور دین دی حفاظت کر دیا، اسلام دا پرچم دنیا تے لہران دیا، بالآخر آپ اپنے خالق تے مالک حقیقی نو جا ملے۔ میں اس عظیم ہستی اور شخصیت دا تذکرہ تاریخ دی مناسبت اور مطابقت دے نال اور اس حوالے نال تو ساڈے گوش گزار کرنا چاہنا کہ یکم محرم الحرام یعنی کل دا جڑا دن گزریا جمعرات دا دن ذوالحج دے مہینے دیاں آخری تاریخاں نو آپ زخمی ہوئے نے اور یکم محرم الحرام نو آپ نے دنیا تو رخصت فرمایا۔ میرے بھائیو، میرے برادر، شہدائے اسلام چو اے شہید جنہوں عمر بن خطاب خلیفۃ المسلمین امیر المومنین رضی اللہ تعالی عنہ دے نام نال یاد کیتا جاندا ہے، میں انہاں دی شہادت دے حوالے نال اپنی گزارشات اور معروضات تو ساڈے گوش گزار کرن دی کوشش کراں گا۔ پروانیو قرآن دیو رب العالمین نے ان عظیم لوگانو تاریخ دا حصہ ایویں نہیں بنا دیتا۔ آج تک لوگ عمر دی عدالت دے تذکرے ایویں نہیں کر رہے، اسلام دے دشمن تے مخالف آج بھی اس بات دا عام اعلان کرتے ہیں کہ اگر ایک عمر اسلام چا اور پیدا ہوندا تے کفر دا نام و نشان دنیا تے نہ رہندا۔ او امیر المومنین کہ جنہاں نے منصب شہادت نو چنیا بلکہ رب کولو منگ کے لیا، دعا کر کے حاصل کیتا، اللہ ذوالجلال ایسے عظیم لوگاں دا تذکرہ قرآن دیا آیاتاں بنا کے نازل فرمایا۔
اللہ ذل جلال فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذلک هو الفوز العظیم۔ رب العالمین نے انہاں عظیم لوگاں دا تذکرہ انہاں لفظاں دے نال اور ایڈے عظیم الشان انداز دے نال بیان فرمایا، بلکہ انہاں دی عظمت دا اندازہ تے ایتھوں ہی لگا لو کہ رب العالمین نے قیامت دیا دیواراں تک انہاں دا ذکر خیر قرآن دیا آیاتاں بنا چھڑیا نے۔ سبحان اللہ۔ اللہ ذل جلال فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین، سودا ہو رہا مومنہ نال۔ سبحان اللہ۔ مومنہ نال اللہ سودا فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین۔ روایت عام ساڑھے جیسے انسان گناہگار، یہ ساڑھے ارگے لوگاں دا کام میں کاروبار کرنا، لین دین کرنا، اور جناب سودا اس قسم دے انداز دے انسانہ دے نے۔ اللہ ذل جلال فرماندے نے جننے جوگے تسی ہو تسا سودا بھی اونجدا ہی کرنا ہے، میری ذات بڑی اعلی، میں سودا بھی سب نالوں اعلی ہی کیتا ہے۔ سبحان وہ جننے جوگا بندہ ہووے نا، گل بھی اسے حساب نہ۔ ایک بندہ عام پراپرٹی ڈیلر ہے، وہ 2 مرلے دا مکان خرید کے ویچ دیتا، 2.5 مرلے دا پلاٹ خریدیا تے ویچ دیتا، 5 7 10 مرلے دا پلاٹ خریدیا، اگے فروخت کر کے کوئی 4 ٹکے انہیں منافع حاصل کر لیا۔ تے جے اے بندہ ارباں خرباں چ پہ آ جا، اے دے وس دا روگ نہیں، او دے واسطے مشکل ہو جائے گا۔ او دے واسطے بڑیاں بڑیاں ہستیاں تے خیر نال بڑیاں بڑیاں شخصیتاں تانوں پاکستان چ مل سکدیاں نے۔ اونے اینا ارباں دا قبلہ کیتا، اونے ارباں کروڑاں دا قبلہ کیتا۔ اللہ او جننے جوگا بندہ ہووے اور ساری دنیا نہ تے نفع حاصل کر سکدی ہے، نہ ساری دنیا گھاٹے چ رہندی ہے تے نقصان چ رہندی ہے، اور نہ سارے بددیانت ہوندے نے، نہ سارے امانت دار ہوندے نے۔ اور میں صدقے جاواں قربان جاواں، ایک سودا تواڈے پلاٹاں دا، ایک سودا دکاناں دا، ایک سودا مکاناں دا، ایک سودا عام کاروبار دا، ایک سودا رب کر رہا نے مومنہ نال جنت دا۔ کہا دا جنت دا سودا فرما رہا نے۔ اللہ فرماندے نے بے ان لہم الجنہ، رب العالمین نے مومنہ نال جنت دا سودا فرما لیا۔ میں قربان اللہ تیرے قرآن دیا آیاتاں تو اللہ سودا کیویں دا فرمایا، مال انہاں کولوں لے کے، حالاں مال عطا کرنے والا کون ہے؟ کیوں جی عطا کرنے والا کون ہے؟ مال عطا کرنے والا بھی اللہ تے جان عطا کرنے والا بھی، جان عطا کرنے والا بھی اللہ۔ اللہ فرماندے نے اے دوویں چیزاں ساڈیاں عطا کردہ، اے سانو ہی واپس لوٹا دیو۔ حالانکہ ساڈے کول کوئی بندہ امانت رکھے، کوئی 2 4 5 10 20 ہزار روپیہ، اسی امانت رکھ کے او دے سرے بڑا احسان کرنے آ، لو جی اساں تواڈے پیسے سنبھال کے رکھے نے، اسی او دے سر تے بڑا احسان چاڑنے آ۔ اللہ فرماندے نے وہ ساڈیاں ہی چیزاں عطا کردہ، سانو ہی واپس لوٹا دیو۔ مالک سونیا ملے گا کہ فرمایا میں تواں دے بدلے تانوں اپنا جنت عطا کر چھڑاں گا۔ اچھا پھر ساڈے دنیا تے ایتھے جناب ایک ایک پلاٹ دیا 5 5 رجسٹریاں ہون ڈیاں نے، ایک ایک پلاٹ دے کئی
کئی رجسٹریاں کروان ڈے نے تے اللہ دی قسم ہے جس رب نے ساڈے نال جنت دا سودا کرنا او انتقال کوئی توڑا سکدا، اے توڑا ہی کوئی نہیں سکدا۔ اللہ فرماندے نے بے ان لہم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ مومن بندے اللہ دے رستے دے اندر لڑ دے نے، کدی لڑدے ہاں اپنی جان قربان کر جاندے نے، کدی لڑدے ہاں کافراں نو جہنم رسید کر دیندے نے، کدی لڑدے ہاں آپ فتح یاب ہو کے غازی بن کے واپس آ جاندے نے، کدی لڑدے ہاں میدان جنگ دے اندر اپنا گلا کٹوا جاندے نے۔ اور جیڑے اللہ دی راہ دی اندر اپنی جان دا نذرانہ پیش کر دیندے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان گرامی ہے مومن بندے دے جسم وچوں خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگدا اللہ اے دے سارے گناہاں نو پہلا ہی معاف فرما دیندے نے، کوئی شک نہیں ہے دے اندر۔ جناب امیر المومنین خلیفۃ المسلمین حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ رب العالمین نے منصب خلافت عطا فرمایا، پیارے پیغمبر علیہ السلام دا جانشین بنایا۔ جناب عمر نو خلیفۃ المسلمین دا اللہ ذوالجلال نے منصب تے مقام عطا فرمایا۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اے جناب صدیق اکبر دے دور خلافت دے اندر آپ علاقے فتح کردے چلے جا رہے ہیں، علاقے آنو اللہ ذوالجلال دی توفیق نال کافران دے قبضے چو چھڑا کے اوتھے اسلام دے جھنڈے گڑدے جا رہے ہیں اور اسلام دی فتوحات جڑیاں نے انہاں نو دور دراز تک پھیلاندے جا رہے ہیں۔ حضرت سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نے پیارے پیغمبر علیہ السلام دے بعد 2.25 سال خلافت فرمائی ہے جناب صدیق اکبر نے، اور 2.25 سال دے بعد حضرت ابو بکر دنیا تو رخصت فرما جاندے نے، اور آپ دی جگہ تے سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مسند خلافت تے تشریف لے آئے۔ تے پھر ابو بکر دا جیڑا کام سی انہوں جناب عمر نے کٹایا نہیں بلکہ اگے وداندے ہی چلے گئے نے، اگرچہ ہر بندے دی اپنی الگ سوچ ہویا کر دیئے، جیڑا مقام تے مرتبہ جناب صدیق اکبر دا رضی اللہ تعالی عنہ اونا دا ہی حصہ تے اونا دا ہی حق بندہ سے، بلکہ پیارے پیغمبر علیہ السلام دے اونا جانساراں دی سوچ دا ذرا اندازہ فرمانا۔ مصطفیٰ علیہ السلام دنیا تو رخصت فرما گیا تے جناب صدیق دی واری آئی، حضرت ابو بکر مسجد دے اندر تشریف لے آئے، آپ خطبہ ارشاد فرمان لگے تے تیسری سیڑھی تے کھڑے نہیں ہوئے بلکہ منبر دی دوسری سیڑھی تے کھڑے ہوئے نے، تے نال فرمان دے نے جتھے آمنہ دے لال کھلون دے رہے نے ابو بکر تیری کی حیثیت تو نبی دی جگہ تے کھڑا ہوئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام منبر دی تیسری سیڑھی تے کھڑے ہوندے، جناب ابو بکر دوسری سیڑھی دا انتخاب فرمایا اور جناب ابو بکر دنیا تو رخصت فرما گیا۔ حضرت عمر دیواری آئے، آپ فرما دے نے عمر تیری کیا حیثیت ہے جتھے ابو بکر کھلون دے رہنے تو ابو بکر دے مرتبے نو کی میں پہنچ سکنا۔ جناب عمر نے دوسری سیڑھی چھاڑ کے سب تو نیچے والی تیسری سیڑھی دا انتخاب کیتا۔ اے اونا لوگاں دے اخلاص دی نشانی ہے، للہیت دی نشانی ہے، خوف خدا دی نشانی ہے، اونا دے اخلاص دی نشانی ہے، ورنہ ساڑھے ارگا کو ہوئے وہ آدھر نا پانا پڑھی تے وقت نو پڑھی، ساڑھے ارگا کو مولوی ہوئے انہیں حل ہے اے میرے نالو بہتا وڈا مولوی ہے، اے میرے نالو بہتا وڈا خطیب ہے، اینو میرے نالو بہتیاں دی ساؤں دیا نے، یا اینو میرے نالو بہتیاں قرآن دیا ایتاؤں دیا نے، تے او مولوی ہے تے میں کسے نالو کاٹ نہیں۔ اور سونے میں تو آڈے جانے سارا تو قربان جاواں اپنی ذات اپنے مسلمان بھائی نو ترجیح دینے والے
جناب فاروق اعظم ممبر دی آخری تے تیسری سیڑھی تے کھڑے ہوئے. 2.25 سال خلافت جناب صدیق نے فرمائے. آپ نے علاقیاں دے علاقے فتح فرمائے نے. پھر جناب صدیق دا دور خلافت ختم ہویا. جناب امیر المومنین عمر بن گیا نے رضی اللہ تعالی عنہ. او جیڑا کام صدیق دے دور خلافت شروع ہویا, اگرچہ اس موقع تے حضرت ابو بکر نے فرمایا سی جیڑے لوگ مانعی نے زکات نے, جڑے آندے نے جیسی مسلمان حضور دا کلمہ پڑھنے لیکن ساڈے کو زکات نہیں دیتی جاندی, زکات نہیں اسا دینی. جناب ابو بکر فرمان لگے میں انہاں لوگاں نال لڑائی کراں گا, جنگ کراں گا, اور جب تک زکات دی ایک رسی بھی ادا نہیں کرنگے میں انہاں نال لڑائی کراں گا, جنگ کراں گا. اس موقع تے جناب عمر نے فرمایا سی رضی اللہ تعالی عنہ, ابو بکر حالات اچھے نہیں, حضور دنیا تو رخصت فرما گیا نے, قبائل ارتداد کا اعلان کر رہے نے, نئے مسلمان اسلام تو پیچھے ہٹتے جا رہے ہیں. ابو بکر حالات دا تقاضا, بہتیاں لڑائیاں نہیں وڈنیاں چاہیے, ذرا پیر مضبوط ہو جان گے پیارے پیغمبر دے دنیا تو تشریف لے جان دے بعد. حالات ایسے نہیں کہ انہاں نال لڑائی کیتی جائے, اس واسطے زکات نہیں دیندے, فی الحال ذرا نرمی برتو. تے جناب ابو بکر نے اس موقع تے فرمایا سی عمر کفر وچ تے بڑا بہادر سے اسلام وچ آ کے ایڈا بزدل کیویں بن گیا ہے, اسلام وچ آ کے اتنا نرم کنج ہو گیا ہے. میں قربان جاواں ہن جدو اسلام دی خلافت دا پار عمر دے کندھیاں تے پیا نا, ہن اسلام دی خاطر اننے مضبوط نے, علاقیاں دے علاقے فتح کردے جا رہے نے. حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ پہلے ہی اس میدان دے اندر نے کافراں نال لڑائیاں جنگاں ہو رہیاں نے. جناب امیر المومنین نے آرڈر فرمایا, خط لکھیا, فرمایا اسکندریہ دا علاقہ جیڑا اس علاقے تے فوراً مسلمان فوجاں نو حملہ کر دینا چاہیے, فوراً اوتھے اسلام دے جھنڈے گڈنے چاہیے نے. جناب عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اپنی بہادر فوج نو لے کے, نبی دے غلاماں نو لے کے, آمنہ دے لال دے جانثاراں نو لے کے آپ نے اسکندریہ دا رخ فرما لیا. اسکندریہ دے علاقے نو آپ نے فتح فرمایا. جناب معاویہ بن خدیج نو جلدی نال تیار کر کے مدینہ طیبہ دی طرف روانہ فرمایا. فرمایا جا کے امیر المومنین نو خوشخبریاں سنا دیو, امیر المومنین نو بشارتاں دے دیو. اللہ نے اسکندریہ دا علاقہ بھی مسلمانہ دے ہاتھ تے فتح فرما دیتا. حضرت تواڈی خواہش تے سوچ دے مطابق اوتھے بھی اسلام دا جھنڈا گڈیا جا چکے آئے, اور جناب معاویہ دوڑ دے اپنی سواری نو دوڑان دے جا رہے ہیں. مدینہ طیبہ دے اندر داخل ہوئے نا, دوپہر دی گرمی ہے. جناب معاویہ جناب عمر دے گھر جان دی بجائے سیدھا مسجد دا رخ فرماندے نے. سوچیا اے وے امیر المومنین گھر آرام فرماندے ہونگے, کیلولے دا ٹائم ہے, دوپہر دا ٹائم ہے, امیر المومنین آرام فرماندے ہونگے, میں مسجد دے اندر جاننا وا, عام مومنانو اسکندریہ دی فتح دیاں بشارتاں سنا دینا وا. پھر امیر المومنین تک بھی خبراں پہنچ جان گیا. اے دوڑیا مسجد نبوی دی طرف جا رہا ہے. اگوں جناب امیر المومنین دی ایک لونڈی آ رہی ہے, وے کے پوچھن لگی جناب تسی کون ہو تو کتھوں آ رہے ہو, کیوں اتنی جلد بازی دا مظاہرہ کر رہے ہو؟ آندے نے میں اسکندریہ دے علاقے چو فتح دیاں خوشخبریاں لے کے آیا. امیر المومنین آرام فرماندے ہونگے, میں مسجد دی طرف جا رہا ہوں. اے مسجد دی طرف چلا گیا. لونڈی نے جا کے جناب عمر نو امیر المومنین نو اطلاعاں دتیاں نے. جناب امیر المومنین بڑی تیزی دے نال اپنی چادر بھی نہیں سنبھال سکے, خوشی دے نال آپ تیز قدماں نال مسجد نبوی دے اندر تشریف لے آوندے نے. آ کے نظراں ماریاں, معاویہ جلدی نہ آگے بڑھیا. جناب امیر المومنین نو فتح دیاں بشار
بشارتاں سناندے نے تے جناب عمر فرماندے نے معاویہ میرے گھر جان دی بجائے مسجد وال کیوں آ گیا, گھر کیوں نہیں ہو آیا؟ عرض کردہ حضرت میں سوچیا تسی آرام فرماندے ہوو گے. فرماندے نے او معاویہ جے عمر ہی آرام کرن لگ پیا تے عوام دی خبر گیری کون کرے گا؟ محلہ چ سون والے ہو اور اقتدار دا تخت حاصل کر کے غریب عوام دے منہ چوں نوالا چھیننے والو خدا را اور اگر کرسی اقتدار تے بیٹھن دا ول سکھنا ہے تے میرے پیارے عمر کو لو سکھو رضی اللہ تعالی عنہ. فرماندے لے جے امیر المومنین نہیں آرام کرنا تے پھر عوام الناس دی خبرگیری کون کرے گا؟ خوشی دے نال آپ جلدی نال اپنے مالک دے سامنے سر سجدے وچ سٹ دیندے نے, اپنے مالک دا شکریہ ادا فرمایا. میں قربان جاواں اسلام دا پرچم اسکندریہ تے لہرا گیا, وقت گزردا جا رہا. سن 16 ہجری دے اندر اللہ ذوالجلال والی کرام نے بیت المقدس نو بھی مسلماناں دے ہاتھ تے فتح فرما دیتا ہے. اے نبی دے غلام تے نبی دے پروانے جھیڑے پاسے اپنا رخ کر دینے اللہ اسلام نو عزت عطا کر دے جاندے نے. جھیڑے پاسے نبی دے غلام اپنا رخ کر لیندے نے اسلام دے پرچم گڈ دے جا رہے نے. بیت المقدس نو اللہ نے مسلماناں دے ہاتھ تے فتح فرما دیتا. یہودی قلعہ بند ہو گیا نے, انہاں آکھیا من لئی اساں تہاڈی فتح من لئیے سانو ہی قرار ہے, لیکن ساڈا ایک مطالبہ کہ اے ساڈے نال آ کے معاہدہ خود امیر المومنین عمر آ کے لکھے رضی اللہ تعالی عنہ. پیغام مدینہ طیبہ آیا, جناب امیر المومنین نے صحابہ نو بلایا, مشاورت طلب فرمائی. آپ فرماندے نے دسو مینوں کی کرنا چاہیے؟ عیسائیاں دا مطالبہ آیا مسجد اقصی اور اے علاقہ سارا فتح ہو گیا بیت المقدس. ہن دسو انہاں دا مطالبہ اے ویل کہ عمر خود آئے, ہن مینوں جانا چاہیے کہ نہیں؟ کچھ صحابہ دی رائے اے ویل انہاں آکھیا امیر المومنین تانوں بالکل نہیں جانا چاہیے, اللہ نے انہاں نو ذلیل کیتا رسوا فرمایا, تانوں نہ جا کے انہاں دی ذلیل ہون دی اور زیادہ خوشی محسوس کرنی چاہیے. اگر انہاں دا مطالبہ نہ منیا اللہ مزید انہاں نو رسوا فرمان گے. بعض صحابہ نے مشورہ دیتا, اے اللہ دے پیارے نبی دے ساتھی امیر المومنین جے تانوں چلے جانا چاہیے, اسلام دی طاق بیٹھ جائے گے. پھر امیر المومنین نے جان دیا تیاریاں فرما لیاں نے. اللہ امیر المومنین جا رہا ہے, پروٹوکول اے نہیں 500 بندہ اگے پیچھے پہرے دار, اردا گرد سیکورٹی گارڈ نے, کوئی بڑا لمبا چوڑا انتظام تے اہتمام نے. کاموں کی والے ہو امیر المومنین جا رہا ہے, عام ایک ریاست دا امیر نے, ودوں 4 شہراں دا امیر نے, 22.5 لاکھ مربع میل دا حکمران جا رہا ہے. او عمر جا رہا ہے, جیسو عمر دے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سے عمر جیڑے راہوں لنگ جاندا اور رستہ شیطان بھی چھڑ جاندا ہے. او امیر المومنین جا رہے ہیں بیت المقدس دو اجے پیچھے ہی ذرا فاصلے تے نے, اگو میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ آپ دے استقبال دیاں تیاریاں فرماندے نے. تے ایڈا بڑا حکمران جا رہا, کوئی بڑا لمبا چوڑا پروٹوکول نہیں. چند صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام دے نال نے, اور جان والے حکمران دی حالت کیفیت وے, ایک کوڑا نال ایک غلام. فرماندے نے مسلسل ایدے تے سفر کرن دی وجہ تو کوڑا تھک گیا ہے, ہن انج کر واریاں مقرر کر لئیے, کچھ دیر تو ایدے تے سواری کر, میں مہار پھڑ کے نال ٹردا جاواں گا, پھر میں سوار ہوواں گا, تو مہار پھڑ کے چلدا جائیں. اور جدو بیت المقدس دا قرب آیا او دو غلام سواری تے بیٹھا تے امیر المومنین مہار پھڑ کے جا رہا ہے.
لوگ اگوں دی آئے امیر المومنین دا استقبال کیتا. عرض کردے نے حضرت عیسائی تے بڑے بڑے مالدار بڑے بڑے سرمایہ دار نے, حضرت ویکھن گے تے کی آکھن گے, ایک بہترین لباس پیش کیتا جاندا. حضرت او جڑا لباس پہنے آندے اینو کئی ٹاکیاں لگیاں نے, اے اتار دیو تے شاہانہ لباس پہن لو. حضرت او گھوڑا چھڈ دیو, اے بہترین نسل دا گھوڑا لے آندا گیا, اے دے تے سواری کر لو تاکہ عیسائیاں تے روب پیدا ہو جائے. تے جناب امیر المومنین نے جیڑا جواب دیتا کاموں کی والے سونے دے پانی نہ لکھن والا, فرماندے نے ساتھیو گھوڑیاں وچ عزت نہیں پئی, اے زرق برق لباس وچ عزت نہیں. مینوں اے دے تے فخر ہے کہ سانو اللہ نے اسلام دی وجہ تو عزت عطا فرما دیتی ہے. اسلام جیسی عزت کائنات اندر کوئی نہیں. امیر المومنین تشریف لے جا رہے ہیں, معاہدہ لکھیا جا چکے آئے. اللہ نے بیت المقدس نو نبی دے غلاماں دے ہاتھ تے فتح کر دیتا. ہن بھی دعا کرو اللہ اپنے اس گھر نو اس یہودی نسل تو آزاد فرما دے. آمین کہہ دیو. اللہ اپنے گھر نو آزاد فرما دے. مسلماناں وچ او اتحاد نہیں, مسلماناں وچ او اتفاق نہیں, مسلماناں وچ او جذبہ ایمانی تے غیرت ایمانی نہیں. ربا اسی نے جوگے نہیں, مولا اپنی رحمت نال اپنے اس گھر نو آزاد فرما دے. بیت المقدس فتح ہو گیا. ان صحابہ جڑے امیر المومنین دے کچھ نال آئے نے, کچھ علاقے دے رہن والے, میرے پاک پیغمبر دے غلام بیت المقدس دے اندر تشریف فرمانے تے جناب بلال بھی ایتھے ہی نے, حضرت بلال بھی ایتھے ہی نے. جناب عمر رضی اللہ تعالی عنہ بلال نو آواز دے کے بلایا, فرماندے نے بلال اج اذان ہی سنا دے, بلال اج اذان ہی سنا دے. عرض کردے نے امیر المومنین جدن دے آمنہ دے لال دنیا تو ٹر گئے نے, بلال نے اذان کہنی چھڑ دیتی ہے. منظر ہی بڑا عجیب ہوندا سی, جدوں بلال اذان آندے تے آمنہ دے لال سامنے تشریف فرما ہوندے تے بلال پڑھ دے اشہد ان محمد رسول اللہ. بلال نالے اشہد ان محمد الفاظ استعمال کر دے, نال میرے پاک پیغمبر دے چہرہ انور تے اپنیاں نگاہاں دوڑان دے. یار کیسا پیارا منظر ہوئے گا, کیسا سہانا منظر ہوئے گا. اذان تے آج میرا تیرا مؤذن بھی آندا, او انداز ہی کچھ نرالا ہوئے گا. امیر المومنین جدن دے پیارے پیغمبر دنیا تو چلے گئے نے, بلال نے اذان کہنی چھڑ دیتی ہے. آڈر چکے تو آڈا, حکم تو آڈا, شاید بلال تو اذان نہ آکھی جائے, میں حاضر آپ اذان شروع فرما دیندے نے. او پرانی یاداں پرانے منظر صحابہ دیاں اکھاں دے سامنے گھوم جاندے نے. کاموں کی والے ہو ساتھیو, اردا گرد تو آن والے ہو بزرگو, یار تو انو تے زیادہ تجربہ تے اندازہ ہوئے گا. اجے او لوگ زندہ نے جڑے لوگ حضرت سید عبدالغنی شاہ دے سامنے بہ کے قرآن سنیا کر دے سن. اجے او لوگ سلامت نے جڑے حضرت یزدانی دے سامنے بہ کے خطبات جمعہ سنیا کر دے سن. اجے او لوگ سلامت نے جڑے حضرت علامہ شہید دے سامنے بہ کے جمعہ دے خطبات سنیا کر دے سن. اجے او لوگ زندہ تے سلامت نے جڑے حضرت مولانا سلفی رحمت اللہ علیہ انہاں دے سامنے بہ کے انہاں دے واز خطاب سنیا کر دے سن. اور پرانے بزرگاں دیاں یاداں آوندیاں نے تے اکھاں ڈل پیندیاں نے. یار انہاں لوگاں دے کی انداز ہون گے کہ جنہاں دے سامنے آمنہ دے لال تشریف فرما ہون گے, اور پھر انہاں لوگاں دا کی دل ہوئے گا, کی ذہن تے سوچ ہوئے گے جدوں پیارے پیغمبر انہاں نوں نظر نہیں آ رہا. حضرت بلال رضی اللہ تعالی عنہ فرماندے نے, عمر کوشش کرنا وا ایں جناب بلال کھڑے ہو جاندے نے تے زبان تو فرماندے نے اللہ اکبر. پرانے منظر مسجد نبوی دے اینج صحابہ دیاں اکھاں سامنے گھوم گئے نے. بلال اذان کہہ رہے نے,
تے صحابہ دیاں چیخاں نکل گئیاں نے، بلال اذان کہہ رہے نے، صحابہ دیاں ڈیکراں نکل جاندیاں نے، تے بلال پڑھی جا رہے نے، تے جدوں ایتھے پہنچے نا اشہد ان محمد رسول اللہ، نبی نظر نہیں آئے تے بلال بے ہوش ہو کے زمین تے ڈگ جاندے نے۔ میرے بھائی، میرے برادر، رب العالمین نے اسلام دی عظمت نو چار چند لگا دیتے نے، اسلام دے ہر سو پرچم لہراندے جا رہے نے۔ اسلام دیاں دشمن طاقتاں نو کدوں اے گل وارا کھاندی سے کہ اسلام دا پرچم ہر پاسے لہرا دیتا جائے۔ اسلام دے خلاف سازشاں کرن والیاں نے اپنی سازشاں نو عملی جامہ پہنان دے منصوبے بنا لینے۔ حضرت مغیرہ ابن شعبہ انہاں دا ایک اجمی غلام ہے اور بڑا بڑا کاریگر چکیاں بنان دا ماہر ہے۔ انہوں نے امیر المومنین نو پیغام بھیجیا کہ امیر المومنین اگر اجازت مناسب سمجھو، میرے کو ایک بہت بڑا کاریگر ہے، بعض آندے نے عیسائی سی، بعض آندے نے مجوسی سی، اے ابو لولو فیروز جدا نام ہے، جناب اگر اجازت دیو کاریگر بہت بڑا تے چکی دی جیڑی صنعت ہے اینو فروغ دیتا جا سکتا۔ امیر المومنین نے اجازتاں دیتیاں، اے مدینہ طیبہ آ گیا۔ ایک دن حضرت عمر دے کول آیا، آگے کہنے لگا امیر المومنین میرا غلام مغیرہ بن شعبہ اور میرے کولو ٹیکس زیادہ وصول کر دیا۔ آپ فرما دینے کنا کو ٹیکس دینا ہے، کاروبار کی کرنا ہے؟ انہیں جی میں چکی بنانا۔ امیر المومنین نے تفصیلات سنی، فرمایا کنا کو ٹیکس دینا ہے؟ کہنے لگا جی تقریباً 200 روپیہ ماہانہ بن جاندہ ہے۔ امیر المومنین فرمان لگے جنہ کاروبار دسنا او دے مقابلے ٹیکس زیادہ نہیں۔ بڑا غصے چ آیا، موج بڑبڑاندا جا رہا ہے۔ حضرت عمر فرماندے نے او گل سن، میں سنیا تو بڑا ماہر ہے چکیاں بناندا، تو ذرا چیک کرا ایک چکی بنا کے۔ تے غصے نہ کہنے لگا ہاں ہاں عمر چکی بنا کے دیاں گا، پر ایسی بنا کے دیاں گا جدی تم پوری دنیا تے پہ جائے۔ اینی گل کر کے نا امیر المومنین دے کولوں ٹر پیا۔ آپ فرماندے نے اے بندہ مینوں قتل دی دھمکی دے کے جا رہا، ایڈا فہم و فراست دا مالک انسان فرمان لگ گیا مینوں قتل دی دھمکی دے کے جا رہا۔ لوگ آکھیا جناب یہ تے درج کرو، مقدمہ درج کرو، انہوں گرفتار کرو۔ فرمان لگے اسلام یہ دی اجازت نہیں دیندا کہ جب تک کوئی کام کرے نا اسی کیویں انہوں پکڑ سکنے ہاں اور قید و بندی صحبت انہوں دے سکنے ہاں، اس واسطے اسی کچھ نہیں کر سکتے، اجے انہیں کیتا کچھ نہیں۔ وہ اپنے منصوبے نو عملی جامہ پہنان لگا۔ ایک دن حضرت کعب رضی اللہ تعالی عنہ عرض کردے نے امیر المومنین جی انج لگدا ہے جویں تہاڈی خلافت دے کام پورے ہو گئے نے تے اللہ کول جان دے ویلے قریب آ گئے نے۔ خواب بھی اپنا سنایا نا۔ آپ فرماندے نے میں ایک خواب ویکھیا، ایک سرخ رنگ دا مرغ مینوں چنجا مار دا پیا، 2 یا 3 اونے مینوں چنجا ماریاں نے۔ اے فرماندے نے اس خواب دی تعبیر وے انج لگدا ہے ہن زندگی زیادہ وفا نہیں کر سکے گی۔ اے جناب کعب عرض کردے نے حضرت انجی معلوم ہوندا پیا میں جیڑیاں نشانیاں تواڈیاں تورات وچ پڑھیاں سن او پیشین گوئیاں ساریاں ہی پوریاں تقریباً ہو گئیاں نے۔ جناب عمر فرماندے نے او کعب میرے بارے تورات وچ پیشین گوئی بڑی آ جی امیر المومنین تواڈے حوالے نال میں تورات دے اندر پیشین گوئیاں پڑھیاں نے۔ تے جناب عمر دیاں اکھاں چوں آنسو ڈھل پیا۔ آپ فرماندے نے کعب اے دے وچ میرا تیرا کمال نہیں، اے سارا کمال ہے تے آمنہ دے لال دی تابعداریاں دا کمال ہے۔ اے نبی دی تابعداری دی وجہ تو اللہ نے اے عزتاں تے برکتاں عطا فرما دیتی نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا اے غلام حج دا ارادہ فرما لیا، مدینہ طیبہ چوں نکلے حج کرن واسطے جا رہے نے، کوئی سپیشل پروٹوکول نہیں، الگ آپ دا خیمہ نہیں لگایا جاندا، جتھے رات پہ جاندی ہے عام مسلماناں دی طرح آرام فرما لیندے نے۔ آپ مکہ معظمہ تشریف لے گئے نے، ارکان حج تو فارغ ہو چکے
کے نے مینا تو فارغ ہو کے وہ 15 ذوالحج نو آپ نے واپسی دا ارادہ فرما لیا. راہ وچ واپسی آندیاں وی امیر المومنین دا کوئی باقاعدہ پروٹوکول نہیں. رات دا سناٹا تے امیر المومنین انج کینکریاں برابر فرما کے تے ایک پتھر نو اپنے سرانے رکھ کے آسمان دی طرف نظراں اٹھا کے لیٹ جاندے نے. صحابہ اپنی اپنی جگہ لیٹے نے تے جناب امیر المومنین بھی لیٹے نے. آسمان دی طرف نگاہاں اٹھائیاں تے عرض کردے نے عرشاں والے ربا عمر دیاں طاقتاں کمزور پہ گئیاں نے. اللہ عمر دیاں طاقتاں کمزور پہ گئیاں نے. مسلماناں دی حکومت دور تک پھیل گئی ہے تے سونیا اصحاب میرے کمزور پہ گئے نے. عرشاں والے ربا ہن تیرے نال ملاقات کرن نو جی کردا. بعد آندے نے انج چن اسمان دا چمکدا اے پیا تے امیر المومنین چن نو ویندے نے تے نال اپنے رب نال گلاں پہ کردے نے. ربا سونیا اے چن جدوں طلوع ہوندا باریک ہوندا پھر ودا جاندا پھر پوری آب و تاب دکھاندا تے پھر گھٹدا جاندا تے بالآخر غروب ہو جاندا. اللہ عمر نے بچپن بھی گزار لیا, لڑکپن بھی گزار لیا, عمر نے جوانی دیاں بہاراں بھی ویکھ لیاں نے. ہن عمر نے بڑھاپے چ قدم رکھے نے, ہمتاں کمزور پہ گئیاں نے. تے میرے مالک میں تیرے کولوں ایک درخواست کرن لگا واں. کاموں کی والیو پتہ نہیں کس اخلاص نال جناب عمر نے دعا کیتی ہے. عرض کردے نے اللہم ارزقنی شہادتن فی سبیلک وجعل موتی فی بلد رسول کا. عرشاں والے ربا میں تیرے نبی دا غلام التجا کر رہا ہوں, اللہ مینوں موت آوے تے شہادت دی آئے تے تیرے نبی دے شہر وچ آئے. دعا عمر نے کر دیتی ہے. حالا یہ تصور بھی نہیں کیتا جا سکتا کہ ایڈا وڈا حکمران مدینے چ رہندا ہوئے تے او دے وال کوئی بری نگاہ کر کے ویکھن دی بھی جرت کر جائے. پر عمر دیاں دعاواں نو اللہ نے شرف قبولیت عطا فرما دیتا. آپ واپس تشریف لے آئے. اے ذوالحج دا مہینہ واپس تشریف لے آئے. اس ظالم نو بھی موقع تلاش دے اندر سے آپ نماز پڑھان واسطے مسجد تشریف لے آئے. انج منبر دے اولے ابو لولو بے ایمان چھپ کے بیٹھا, دو دھاری خنجر جنوں زہر دی پان دیتی گئی ہے انہیں اپنے کول چھپایا. امیر المومنین دی عادت مبارکہ سی آپ ایک ایک صف دے وچ پھر دے, پچھلی صف تو شروع ہوندے صف نو برابر کر دے, پھر اگلی صف, پھر اس تو اگلی صف, ایک ایک صف نو برابر فرمان دے. آپ صفاں برابر فرما کے جدوں مصلی تے تشریف لے آوندے تکبیر آکھی جاندی, جماعت کھڑی کیتی جاندے. امیر المومنین مصلی تے تشریف لے آئے نے تے زبان تو فرماندے نے اللہ اکبر, تکبیر تحریمہ آکھیے, نماز دے اندر شامل ہو گیا انہیں, مشغول ہو گیا انہیں. اندھیرے دا ظالم نے فائدہ اٹھایا اور منبر دے اولے اور نکل گئے یکے بعد دیگرے پہ در پہ جناب عمر تے خنجراں دے وار کردہ. کوئی تقریباً 11 زخم لگے نے. جناب امیر المومنین نو ایک خنجر واری لگا, بڑا نشانے تے خنجر لگا, کاری ضرب لگی, ناف دے نیچے خنجر لگا. امیر المومنین آپ خاموش ہو گیا. اندھیرا پچھلے لوگاں نو پورا علم نہیں ہو سکیا, سجے کھبے لوگاں نو پوری طرح علم نہیں ہو سکیا کہ اصل حقیقت کی ہے. امیر المومنین دی آواز خاموش ہے, آواز نہیں آ رہی, رولا نہیں پایا. امیر المومنین خاموش, پچھلے سے ابا نے سمجھا پتا نہیں, آپ بھول گیا نا. سبحان اللہ دیاں آوازاں بلند کر دینے. ایک قاتل جدو نسے آنا کئی صحابہ نو انہیں زخمی کیتا ہے. باروں ہوندے ایک صحابی نے جدو حالات دا جائزہ لیا, انہیں سمجھیا بندہ خطرناک ہے, انج اپنی چادر لے آ کے اے منہ دے پا دیتی ہے اور اینو قابو کرن دی کوشش. انہیں سمجھیا کہ ہن میں بچ نہیں سکاں گا, او کوئی خنجر اپنے پیٹ دے اندر مار کے تے خودکشی کر لیندا ہے. ادھروں امیر المومنین مصلی تے ڈگ پئے نے, پیچھے جناب عبد الرحمن ابن عوف نے رضی اللہ تعالی
تعالی عنہ میں رب دے اس نبی دے پیارے غلام دی عظمت تو قربان جاواں او 22.5 لاکھ مربع میل دا حکمران او مصلی تے تڑپدا پیا تے نبی دے غلام نماز پڑھتے جا رہے ہیں چھوٹیاں چھوٹیاں مختصر جی نماز صورتاں پڑھ کے حضرت عبد الرحمن ابن عوف نے کروا دیتی ہے جلدی نہ امیر المومنین نو اٹھایا گیا گھر تک پہنچایا گیا مدینے دا جیڑا سب تو بڑا طبیب سی انہوں بلایا گیا نبیز آپ نو پلایا گیا دوائی پلائی گئے تے جیڑی دوائی پلاندے نے آپ دے زخماں تانی باہر نکل جاندی ہے صحابہ پریشان ہو گیا انج لگدا کہ امیر المومنین ہن جان بر نہیں ہو سکن گے امیر المومنین شاید ہن ساڈے اندر دوبارہ اس انداز نال نہیں آ سکن گے شاید زندگی ہن زیادہ وفا نہ کر سکے آپ نے بھی حالات دا جائزہ لیا اپنے بیٹے جناب عبداللہ نو بلایا آپ فرماندے نے بیٹا عبداللہ جا امی عائشہ صدیقہ ول تے میرا پیغام لے جا امی عائشہ نو جا کے میرے والوں عرض کرنا اے نہ آکھی کہ امیر المومنین نے کلیا جا کے آکھی خطاب دے بیٹے عمر نے بھیجے آئے تے جا کے میرے والوں عرض کرنا امی اجازت دیو تے اپنے دوما یاراں دے لاگے عمر نو بھی قبر دی جگہ نصیب ہو جائے اما جی عائشہ دیاں اکھاں چو آنسو نے فرما دیا نے بیٹا اے قبر دی جگہ تے میں اپنے محبوب دے قدمیں اپنے واسطے رکھی سی میرا ذہن تے میری سوچ ایسی میں اپنے ابو اپنے شوہر دے قریب اپنی قبر دی جگہ رکھاں گی پر عمر نے پیغام بھیجیا تے ہن میں اپنی ذات تے عمر نو ترجیح دینی ہاں کاموں کی والیو ایک گل اور بھی سمجھن والی ہے عقل مند بندے سیانے بندے دانا بندے کسے دا احسان بھولیا نہیں کر دے احسان نو یاد رکھیا کر دے نے عائشہ صدیقہ نو عمر دا او احسان بھی تے اجے یاد ہے او گلاں یاد رکھن والیاں ہوندیاں نے نا اما جی نو اج بھی او گلاں یاد نے جدوں مدینے دے اندر طوفان بدتمیزی بپا کر دیتا گیا میری ماں عائشہ صدیقہ دیاں کردار کشیاں کیتیاں جا رہیاں نے اے بدبخت عبداللہ ابن ابی منافق جیڑا اونے آکھیا سی او لوکو جے عائشہ ایڈی چنگی ہوندی تے پیچھے کیوں رہ جاندی ہائے اللہ میری توبہ اما جی دے خلاف طوفان کھڑا کر دیتا گیا میرے پاک پیغمبر علیہ السلام پریشان نے کوئی 40 دن آقا پریشان رہا نے آپ نے صحابہ کو لو مشاورت فرمائے جناب علی نو فرماندے نے علی مینوں عائشہ دے بارے مشورہ دے علی آندے نے سونیا بریرہ کو لو سوال کر لو بریرہ زیادہ تر عائشہ دے نال رہندی ہے بریرہ کو لو سوال کر لو میرے پاک پیغمبر نے سیدہ بریرہ کو لو سوال کیتا بریرہ عائشہ دے بارے تیرا کی خیال ہے عرض کر دیا نے سونیا عائشہ دی عمر چکے اجے تھوڑی ہے اجے بچپنا کسے ویلے آٹا گن دیے تے بے دھیانی ہو جاندی ہے وہی بکری آ کے منہ مار جاندی ہے اے تے ہو سکدا عائشہ دے کردار وچ بریرہ نے اج تک چول ویکھیا ہی کوئی نہیں اللہ میرے آقا نے عمر نو بلا لیا رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے عمر یار میں عائشہ دے مسئلے چ بڑا ہی پریشان ہاں میں عائشہ دے مسئلے چ پریشان ہاں کائنات دے امام نے آپ فرماندے نے میں عائشہ دے مسئلے چ پریشان ہاں عمر تو ہی کوئی رائے دے تو ہی کوئی مشورہ دے تے عمر عرض کر دے نے سونیا میں تواڈے سوال دا جواب تے بعد وچ دیاں گا ایک سوال میرے دا تسی جواب ارشاد فرماؤ نا اے اللہ دے پیارے نبی جی اے گل تے مینوں دسو ہاں عائشہ نال نکاح کدی مرضی نال کیتا دے عائشہ نال نکاح کدی مرضی نہ کیتا دے سبحان اللہ اوے اج اسی وینے آ نا آ جڑے رشتے کروان والے نے جے تے دوویں گھر راضی خوشی وسدے ہون تے رشتہ کران نو کدی کسے پوچھے ہی کون سی کنے کروایا سی پتہ ہی نہیں تے جے خدا نہ خواستہ معمولی جے کوئی مسئلہ پیدا ہو جائے وہ آندے نے جنہیں رشتہ کروایا ذرا اونوں سدو رشتہ کروان والے نو پوچھو اونوں بلاؤ ہائے عمر آندے ہون گے محبوب جن نے رشتہ کروایا پہلا اے فرماؤ رشتہ کنے کروایا
آپ فرماندے نے عمر رشتہ تے عرش والے رب دی مرضی نال ہویا. سبحان رب دی مرضی نال ہویا. میں ستا ہوندا سا تے جبریل انج ایک ریشمی کپڑا لے کے اوندے انج میرے سامنے پھیلا دیندے او دے درمیان دے اندر تصویر ہوندے تے جبریل عرض کردے سونیا آ دنیا تے بھی تہاڈی بیوی تے جنت وچ بھی تہاڈی بیوی. جدوں عائشہ دا نکاح ہو کے عائشہ میرے گھر آئی تے میں ویکھیا او تصویر تے عائشہ دی سی. یہ مطلب ہے اور اے نکاح صدیق دی مرضی نال نہیں, اے نکاح عمر دی مرضی نال نہیں, اے نکاح ہویا تے عرش والے رب دی مرضی نال ہویا ہے. اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ دی مرضی نال تے عمر آندے نے سونیا جے اللہ دی مرضی نال ہویا تے پھر اپنے پاک نبی واسطے اللہ بری بیوی دا انتخاب کر سکدے ہی نہیں. اے کیویں ہو سکدا کہ نبی پاک ہوئے تے نبی دا بستر بھی پاک ہوئے تے نبی دے پاک بستر واسطے اللہ پلیت تے پوری بیوی دا نعوذ باللہ انتخاب کرے؟ اے ہو سکدا نہیں. اے سونیا جے میری گل سن دے ہو میرا مشورہ ویندے ہو تے میں تے آنا وا سبحانک ھذا ھذا سونیا میری پوچھ دے ھذا بہتان عظیم. اے محبوبے تے سراسر بہتان سراسر بہتان. عمر دی رائے زمین تے وے اللہ نے عرش برین تو عمر دی رائے دے مطابق اپنا قرآن نازل فرما دیتا ہے. اما جی نو گلا اج بھی چیتا نے. اما جی دیاں اکھاں چو آنسو نے. آ فرما دیا نے بیٹا جگہ تے قبر دی میں اپنے واسطے رکھی سی پر عمر نے جے آکھیا تے میں اپنی ذات عمر نو ترجیح دینی ہاں. بیٹا واپس آیا ابا جی اللہ نے تہاڈی دعا سن لئیے. ماں جی عائشہ نے ہاں کر لئیے حامی بھر لئیے. آپ نو اٹھا کے بٹھایا گیا. فرماندے نے مینوں اے تے دسو کہ میرا قاتل کون ہے؟ حضرت او ابو لولو فیروز مجوسی یا عیسائی. فرماندے نے الحمدللہ اللہ تیرا شکر ہے کہ میرے خون نال کسے مسلمان دے ہاتھ رنگین نہیں ہوئے. آج نبی دے اونا غلامہ دے پیروکار اسی اپنے آپ نو کہلانے ہاں. مسلمان مسلمان دا گلا کٹ دا پیا. مسلمان دے خون نال اپنے ہاتھ رنگین کر دا پیا. جاؤ نظر مارو کتے فرقہ وریت دے نام تے کتے لسانیت دے نام تے اور کتے صبائیت دے نام تے مسلمان آپس دے اندر دستو گریبان ہے. آپس دے اندر ایک دوسرے دا خون بہاران ہے. تے امیر المومنین فرماندے نے اللہ تیرا شکر ہے میرے خون نال کسے مسلمان دے ہاتھ رنگین نہیں ہوئے. تے نال اللہ دا شکریہ ادا کر دینے کہ محبوب خدا دے گوان مینوں قبر دی جگہ مل جائے گے. آپ فرماندے نے گل سنو جے میں فوت ہو جاواں زندگی وفا نہ کرے تے پھر مینوں کفنا کے جنازہ تیار کر کے تے پھر بھی حجرہ عائشہ دے قریب جا کے رکھ دے آدے تے اما جی کولوں پھر اجازت لے آدے. ہو سکتا ہے جیوندے جی تے انہاں سوچیا ہوئے پتہ نہیں اجے اگوں کی بننا ہے. زندگی ملدی ہے موت ہوندی ہے تے منہ رکھن واسطے کتے ماں جی نے نہ مان لیا ہویا جا کے میرا جنازہ رکھ دے آدے اجازت منگے آدے اجازت ملے تے دفنا دے آدے ورنہ عام مسلمانہ دے قبرستان چی دفن کر دے آدے. اور واقعاتاً پیارے پیغمبر دے صحابہ آپ دا جنازہ لے جایا گیا. ماں جی کولوں دوبارہ اجازت طلب کیتی گئے. ماں جی نے اجازت دیتی تے بلاخر اسلام دی عظمت دا نشان اسلام دی تاریخ دا درخشندہ ستارہ اسلام دی تاریخ دا تابندہ ستارہ آج ہزاراں مٹی تلے چھپا دیتا گیا. لیکن کتھے جدے نال ساری زندگی کٹھے رہا ابو بکر تے محمد کریم دے پہلو چ لٹا دیتا گیا. بالآخر اللہ ذوالجلال نے جناب فاروق اعظم دی دعا نو قبول فرمایا اور رب العالمین نے اور صرف شہادت ہی نہیں عمر نے تے شہادت منگی سی ربا
شہادت دی موت نبی دے شہر اندر رب نے کئی گنا بڑھا کے پوری کر دیتی، اور موت بھی شہادت دی ہے، شہر بھی مدینہ ہے، مسجد نبوی ہے تے مصلی بھی مصطفیٰ دا۔ اللہ ذوالجلال نے جناب عمر نو شہادت دی موت نصیب فرما دیتی۔ اللہ کو دعا ہے اللہ نبی دے انہاں یاراں تے کروڑا اپنی رحمتاں دا نزول فرمائے اور سانو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔